توں اکھے بڑا ڈی سی جھنگ لگا ہویا ایں۔ ایہہ اوہ سوال اے جیہڑے میرے ورگے کئی لوکاں دے ذہن دے وچ اس نکیاں لا توں ہی ایہہ سوال اسیں سندے وی آئے آں۔ ہن بہت سارے لوکاں نے مینوں میسج کر کے پرسنل پچھیا کہ اس دا مطلب کی اے؟ اک بندے نے بڑا تنگ کیتا کہ مطلب ضرور اے ڈڈو، کیونکہ ویکھو ملتان وی موجود اے، لاہور موجود اے۔ ایہہ تاں کدی نہیں آکھیا توں بڑا ڈی سی لاہور لگا ہویا ایں یا توں بڑا ڈی سی ملتان لگا ہویا ایں۔ یا بہاولپور اک بڑی وڈی ریاست رہی اے، تے توں نا ایہہ کدی بہاولپور اس طرح دا ناں کدی نہیں آیا، جیویں ڈی سی ایہہ اکھان بنیا کہ توں بڑا ڈی سی جھنگ لگا ہویا ایں۔ میں تاں اوہ گل کرنی اے جیہڑی میری سمجھ مطابق، باقی تسی بہتر جاندے او، تسی وی کمنٹ وچ دس سکدے او یا ویڈیو بنا سکدے او کہ اس دا جو میں گل کیتی اے اوہ ٹھیک اے یا اس توں ہور وی کوئی وجہ ہو سکدی اے۔ پہلی تے گل ایہہ کہ جھنگ، اگر اسیں اس وقت دے جھنگ نوں لویے جدوں ایہہ اکھان بنیا اے، تے اس پاسوں، ابھردے پاسوں ویکھیے تے شیخوپورے دے نال سرحداں ملدیاں نیں جھنگ دیاں۔ لہندے جا ویکھیے تے جناب اوہ اگے جا کے لیے دے نال وی سرحد رلدی اے، پرانا جھنگ اگر ویکھیے۔ اس پاسے اگر اسیں جانے آں مشرق، مغرب، شمال، جنوب، چاروں پاسے جانے آں تے جھنگ بڑا وڈا، یعنی کہ جھنگ اک مکمل ریاست سانوں نظر آندی اے، جس وجہ توں ایہہ آکھیا جا سکدا اے کہ چونکہ اک بڑی وڈی ریاست دا بادشاہ اے، ڈی سی بادشاہ ہوندا اے ضلع دا، کہ توں اک، اور اس وقت ڈی سی زیادہ پاورفل وی ہن، اک تاں ایہہ وجہ ہو سکدی اے۔ دوئی وجہ جیہڑی کجھ لوکاں کول سنیا اے کہ جدوں فاطمہ جناح نے الیکشن لڑیا اے تے اودوں جھنگ دے وچ اس جلسہ کیتا اے تے بیوروکریٹ یا جیہڑی اسٹیبلشمنٹ آہی، اوہ جلسہ کرن دے خلاف آہی کہ جلسہ نہیں ہون دینا۔ اودوں جیہڑا ڈی سی جھنگ آہی، اس جلسہ کرن دتا اے۔ یعنی مطلب ایہہ آہی کہ ڈی سی جھنگ ایڈا پاور والا بندہ ہوندا اے کہ جیہڑا حکومت نال وی یا اسٹیبلشمنٹ نال وی متھا لا سکدا اے۔ تیسری میرے پچھن دسن تے ایہہ وی وجہ سامنے آئی اے کہ قدرت اللہ شہاب بڑے مشہور ڈی سی جھنگ رہے نیں۔ قدرت اللہ شہاب بڑی پاورفل پرسنالٹی ہن، بڑی وڈی شخصیت ہن، بیوروکریسی دے وچ بڑی مانتا ہی انہاں دی۔ اوہ چونکہ جھنگ ہن، جے کسے سرکاری حیثیت نال وی، سرکاری عہدیدار وی، وڈے وڈے عہدے والے وی ملنا ہویا نا، تے اوہ قدرت اللہ شہاب نوں نہ فون کردے کہ آ کے ساڈی گل سنو لاہور دے وچ یا کسے ہور ضلع دے وچ۔ اوہ قدرت اللہ شہاب دے کول توڑ جھنگ آندے آ۔ اس وجہ توں وی بعض لوکاں دا خیال اے کہ اس وجہ توں وی آکھیا جاندا اے کہ توں بڑا ڈی سی جھنگ لگا ہویا ایں، قدرت اللہ شہاب دی نسبت نال چونکہ آکھیا جاندا اے، اس پاورفل بندے دی وجہ توں۔ میرے نزدیک ایہہ تن، ہور نکے نکے ریزنز ہور وی بہت سارے لوک دسدے نیں، لیکن اوہ کوئی خاص قابل بیان نہیں ہن۔ تہاڈے نزدیک کوئی ایسی ریزن ہووے جیہڑی ہور وی ٹھوس شواہد تے مبنی ہووے تے اوہ تسی کمنٹ ہی ضرور مینوں دسیسو۔ اس ویڈیو نوں اگاں ہور شیئر کر چھوڑو تاکہ جیہڑے جتنے ایہہ بندے سوال ذہن دے وچ لئی ودن نا، انہاں نوں اس دا جواب مل جاوے۔ سارے سجناں دا بھلا جی، بہت شکریہ۔